شادی پاکستان کروا کے تے اپنی بیوی نوں پاکستان چھڈ جاؤ تے آپی 8-8 سال، 10-10 سال پاکستان ہی نہ آؤ، تے بعد دے وچ تسی گلہ کرو کہ ساڈی بیوی ساڈے کنٹرول چ نہیں رہی، ساڈے بچے ساڈی گل نہیں مندے۔ تے ذرا سوچو ہاں، ایہدے وچ بیوی بچیاں دا قصور اے؟ تہاڈا تے کوئی قصور نہیں نا۔ میں ہتھ جوڑ کے درخواست کرنا کہ گل ساری دھیان دے نال، توجہ نال سنیو، کیونکہ ادھورا علم ہمیشہ فساد پیدا کردا اے۔ ساڈے بڑے سارے جانن والے ایسے نیں کہ جیہڑے شادیاں کر کے پاکستان تے آپی پیپراں واسطے یا کسے مجبوری دی وجہ توں 8-8 سال، 6-6 سال، 5-5 سال، 10-10 سال باہر دے ملک رہندے نیں، پاکستان آؤندے ہی نہیں۔ جتھے بیگم دیاں دوجیاں ساریاں ضروریات ہوندیاں نیں، اوتھے بیگم دی ایہہ وی خواہش ہوندی اے کہ میرا خاوند میرے قریب آوے، میرے کول رہوے۔ جدوں عورت نوں ہر چیز میسر ہووے، جتی، کپڑا، کھان پین، رہائش، ہر شے اوہنوں اویلیبل ہووے، تے جدوں اوہنوں خاوند ہی نہ ملے، اوہ انج نہیں بہتر جیویں اوہ اپنے پیکے ہوندی سی؟ میری گل نوں سمجھن دی کوشش کرو۔ کئی گلاں ایسیاں نیں کہ جنہاں نوں میں کھولنا نہیں چاہندا، لیکن بڑی بریکی دے نال اوہناں نوں سوچیو کہ میں کی کہنا چاہنا ساں۔ بڑے سیانے بندے ہو، سمجھ جایو جے کہ میں گل جے خلاصہ نہیں نا کھولیا تے وچوں گل دا مقصد کی اے۔ بیگم دی ضرورت ہوندی اے، بیگم دیاں ضروریات نوں پورا کرو۔ ایہہ تہاڈی بیوقوفی تے کم عقلی، نادانی اے کہ باہر تسی 6-6 سال، 10-10 سال اوتھے آپ انجوائے کردے رہو تے بیگم نوں تسی پابند کرو کہ توں گھروں باہر نہیں جانا، توں پیکے اینے دن نہیں جانا، توں فلانا کم نہیں کرنا۔ تسی اوتھے موج مستیاں کردے ہو پئے تے اوہدے وچ دل نہیں اے۔ سدھیاں سدھیاں گلاں کرنا پیا۔ اور خبردار، متے کوئی بندہ کمنٹاں دے وچ آ کے یا میسج دے وچ آ کے تے مینوں اپنیاں چترائیاں سنائے۔ میں ایہہ واضح کر دینا چاہنا کہ ہر عورت اک جیہی نہیں ہوندی۔ اللہ نے بڑا بڑا صبر دتا اے، بڑا بڑا اللہ پاک دی ذات نے عورتاں نوں حوصلہ دتا اے۔ اور ایسیاں خاندانی عورتاں نیں کہ جیہڑیاں جیہدے نکاح دے وچ آئیاں ہوندیاں نیں، اوہنوں ہی اپنا حق سمجھ کے اور اپنا حق اوہدے حوالے کردیاں ہویاں ہی دنیا توں ٹر جاندیاں نیں، لیکن اوہ اوہدے نال حق دے وچ ناانصافی نہیں کردیاں، اوہدے حق تلفی نہیں کردیاں، اوہدے حق تے ڈاکا نہیں ماردیاں۔ لہذا میری ریکویسٹ ایہہ وے کہ تسی کسے ملک وی ہو، کسے کنٹری we ہو، کسے جگہ وی تسی گئے ہو، باہر جانا کوئی بری گل نہیں، پردیس جانا کوئی غلط گل نہیں۔ جیہڑے ملک وی ہو، جے اگر تہاڈا اوتھے ٹائم زیادہ لگ جانا اے، تے فیر اپنی بیوی نوں، اپنی بیگم نوں اپنے کول سد لو۔ اور جیویں تہاڈے بچے نیں، اگر تہاڈے یعنی تہاڈے بچے اج چھوٹے نیں، اگر اوہناں دی تربیت دے ٹائم، نشو نما دے ٹائم تسی اوہناں دے سر اتے نہیں، تے یاد رکھیو، خاص کر ایہہ معاشرہ جتھے اسی جینے آں پئے، بڑا حساس اور بڑا نازک دور چلدا اے پیا۔ کل نوں گلہ شکوہ نہ کرنا کہ ساڈے بچے خراب ہو گئے نیں۔ بچیاں دی تربیت کرو، آپی اپنی زیر سرپرستی، اپنے تسی نگرانی دے وچ بچیاں نوں پڑھاؤ، لکھاؤ، اوہناں دی نشو نما کرو، اوہناں دی پرورش کرو، تاکہ کل نوں تسی جنج دا اوہناں دے کولوں صلہ چاہندے ہو، تہانوں اونج دا اوہناں کولوں پھل ملے۔ اگر تسی اوہناں دی نگرانی نہیں کردے پئے بچیاں دی، اگر بچیاں دی تسی پرورش خود نہیں کردے پئے، فیر معاشرہ جو اوہناں نوں سکھاندا اے پیا، کل تہاڈے آؤندیاں نوں، اج ہی وقت بدل چکیا، کل جدوں تساں واپس پاکستان آؤنا اے، تساں اپنی سوچ، اپنے دماغ، اپنی عقل دے مطابق چاہنا اے کہ ساڈے بچے انج دے ہون، لیکن اب کیا پچھتائے خود جب چگ گئیں چڑیاں کھیت۔ اودوں پچھتان دا کی فائدہ جدوں یعنی کسے ہور دے کنٹرول دے وچ ٹر گئے؟